دائی وہ بیلے باری اندر وقت گدنا نے مار شکار کھا دے مرگی چک لئی کسا دی رات بیلے موئے اوئے کتے یا گدے مردار کھا دے انہا مردان کی فتح میدان کرنے وہ کفن مردیاں دے جنا تار کھا دے وہ مارے گے وہ اس دیگ وچ دو دیا دے اے مارے گے وہ اس دیگ وچ دو دیا دے بیڑے سنگیاں تے اج نال تبار کھا دے مارے گئے صدیق وچ دوکھیاں دے بیڑے سجنا تجنا اعتبار کھا دے لیکن اچھا کہ بڑے بڑے مسئلے پیش آنے رہے اس سلسلے وچ لیکن پھر بھی کیڑی گل ہونی رہی ایک آواز کی کیا او میرے پیار دے ویری رقیب جتوے او میرے پیار دے ویری رقیب جتنے سرو پیرا تک زور لگاو دیرے لیکے جنگی سامان بدوک تو پاٹ آٹ نال میدان وچے آو دیرے لیکن اس نے باوجود پھر بھی کیڑی گل ہونی رہی آ کڑی ہو گئے منہ کالے منہ کالے آدے جڑے جھوٹے صدمے بلاو دے رے لیکن اور کی آواز کی کیا او مخلص زندگی وچ جلال آخری ماری اکھیا دوستا کہ اس خوش فہمی چنا رہے ہم کہ جنہ زندگی اس کچھ نہیں کیتا کہ وہ کچھ نہیں کر سکنے بلکہ کہ ہونا تم میں دل سے جو نہ نسبے شیری ہوگے وہ گلہ نہ لکھ دو ببر شیر بن دائی تم میں دل سے جو نہ نسبے شیری ہوگے وہ گلہ نہ لکھ دو ببر شیر بن لکھن والے مصور نے لکھ دیتا اے ہر کوئی نکتا نہیں ہو زبر ویر بنتا Thank you.
اسلت کمینے خاندان وچ نہیں وابوز دل نہیں کدے دلیر بندا کامل جوڑیاں اگے صدیق سائیاں کامل جوڑیاں اگے صدیق سائیاں وہ ایک بٹا تھوڑی تالا وچ شیر بندا چند گلائیں اپنی مرضی نیاں انہیں مطابق سلسلہ ساں ہجرا مجاز میں رنگ وچ آکھا کہ دیوانہ محبوب نہ تصور مد نظر رکھ کے ایک التجا کرنا We'll be right back.
لكن اب جاکے منزل پیار وچ میرے نال ایک حادثہ پیش آنا رہا دسیا کہ حادثہ کیڑے کیڑے طریقے نال پیش آنا رہا اچھا دوستا چنگا نہ کسے نوں لگنا آیا
کے مارے یاراں نے تیر رخیم ایسے ٹٹھیوں اٹھدا تو اٹھدیوں پہ جانا اکھے دوست کدے میرا بھی حال تکے کے طلب اے طلب وچ اے طالب دی طلب ہو گئی طالب دی طلب ہو گئی اجے طلب نہ پوری طلب گار دی ہوئی التہا میں سمجھتا پتا چلیا وہ ابتدا نے ستم گار دی ہوئی رہی جسم اتے خالی جا کوئی نہیں جتھے کٹنی ظالم دیوار دی ہوئی آمر عبرت لیا ذرو اے غریب بندہ وہ آلت ویک جیڑی میں اتھو یار دے ہوئی کہ مندلے پیار وچ میرے نال ہور کیڑے کیڑے ہاتھ سے پیشانے رہے میرا محبوب دسیا کہ میرے نال کیڑے کیڑے صدوق پیدا کرنا رہا ایک آواز کی دیا کیا اشکوں سے یا پجاریے
عبرت لئی حاضر غریب بندہ حالت ویکھ جیڑی اتھوں یار دے ہوئی عاشق دار تو پچھیا گیا اکھیا کہ یاراں تے الزام لا رہے ہیں اے تے دس کے کیتا یاراں دوستاں نے ہتھوں کیڑے تے دکھ ملے تے عاشق دار دس رہیا آنا گرا سب دا گرا سب نا اور گر گیا پھر وہاں ہوش نہ ٹھاکرے کھانے کے بعد مالی دل نے نہ بے وفائی ان کی یار طرح سے انہیں آزمانے کے بعد رہا یاد میں تھرکتا جسم خالی اے اپنی رگو کا خون جلانے کے بعد عمر بدلے نہ بدلیں گے عمر ساری او جیتے جی یا میرے عمر جانے کے بعد دوران زندگی منزل پیار وچ بھائی میرے نال دوستاں یاراں دسیا کہ کیڑا کیڑا سلوک پیدا کیتا ہن سام کے جڑا دلدار رکھیا اس سے ساتھ جلدت ملائی ترجمة
اثر آدے دیئے پالو پالو وچ اٹھتے جو نازے رہندے سکیاں میرے الٹے ای صدا انداز رہتے کو کوٹی قسمت نو امر کی دوش دیا اے باندو سجنا دے صدا دروازے رہتے چانے ایسے ہیں کہ جیڑا تھوڑا جا ٹائم آ اس طرح شیر اپنے کولوں ہی پیش کریا ہے لیکن دوستانی چاہتا ہے کہ دو چار جڑیاں فرمیشاں جڑیاں اے ہونیاں چاہیے لے ٹائم تو کوئی نہیں فرمیشاں نا بہرحال ایک تھوڑے جے ٹائم جی میں کوشش کرسا دو چار